مسلم کی جوڑی لوگو رو بیٹھے پا
하나님께 사람 아침이 우페디아 가지야 인조리로고 جوڑی دو
مسلم پتر اکیل دا دوجا زہرا دا آدا پیا ہک دیا دیا ہائے وا پوچھ دیا ایتھو کوفہ شبیر دیا دیا آئیا لاش اتے ہن رسیا بچ پاپنتے مسلم دی لاش لوگا شازارا بچ پھرائی مسلم دی لاش
I
سنجي ريو تاري اكي عبد
ਬਾਹ